بیٹھے جے مطلب نہیں بڑھڑی اما گھر دی اندر کھنگ دی پئی ہے انہوں پوچھنا لا کوئی نہیں بابے نو پوچھنا لا کوئی نہیں انہوں بیچارہ دوائی لین تو تنگے اس واسطے چھڑ دے یارے ہو جائیں چیزاں بلکہ آسلہ کر لے کبھی قبر نو یاد کر لیا کر آخرت نو یاد کر دو اج اللہ تے سونے محبوب نو نہ بھول دو اس واسطے کبھی کبھی قبران دی طرف کیا کر قبرستان جا کے دیکھیا کرنا کہنے والا کہہ رہے جا بے قبر دی وادی نو آبادیاں دی بربادی نو آبادیاں دی بربادی نو چھڑ دنیا دے غم تے شادی نو پڑھیے لا پڑھلا اللہ سوڑا آج توفیق ہوئے آخری ویلے بھی توفیق ہوئے زبان تے جاری ہو جاوے لا الہ آواز نہ لا الہ الا اللہ لا الہ الا اللہ اے جو قبران دے ڈھیر اچھے جو قبران دے ڈھیر اچھے نے جس وسدے تھلے کیڑے نے جا قبرستان جا کے بیکتے سینا بڑے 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 سردار سوئے گئے بندے کہنے ہو دیا میں پاپ مار کے نظام کر دے مانگا اے اکھرین میری انگل دے اشارے دے نال کم چل دا بھی ہے آج سردار بھی سہیں گئے زمیندار بھی سہیں گئے ایم این اے بھی چلے گئے ایم پی اے بھی چلے گئے وزیر بھی چلے گئے آج بندی قبر تے کھلو کے پڑھنا لا کوئی نہیں ہے جا بج قبرستان گیا تے کر دیکھے تے کرنا یہ جو قبران دے ڈھیر اونچے نے بستے تھلے کیڑے نے کچھ تیرے نے کچھ میرے نے پڑھیے لا الہ الا اللہ لا الہ الا اللہ لا الہ الا اللہ اس واسطے میرے دوستہ بزرگاں ایمان والے عمر گزر دی گئی ہے وال چٹے ہو گئے ہن تے تیرا پتر تیری گل نہیں مندا تیری اولاد تیری گل نہیں مندی اللہ سنو دو فرما دے گا پچڑیا بس کر جدوں تیری کوئی نہیں مندا ہن تے میرے کول آ جاویاں اللہ اکبر میاں محمد بخش نے ایتھے بھی بڑی سونی گل کیتی ہے کر کر بدیاں بڈھا اتے نکل گیا کو تیرا بدیاں کرن باز نہ آیو بابا شخص دلیرا بدیاں تیرا پتر تیری گل نہ مننے آنکھ نامے دا اشتہار دے دینے اولاد نہ مننے آنکھ نامے دا اشتہار دے کے انہوں فارغ کر دینے شگرد استاد دی گل نہ مننے استاد دا دفع ہو جا نکل جا میری کلاس جا دی تو بعد نہیں بینا مرید پیر دی گل نہ مننے پیر نو بھی غصہ لگ جاندہ ہے نوکر اپنے سردار دی گل نہ مننے دنیا دا رشتہ کیے تیری تے میری محبتہ این تیرا پہ میرا تعلق ہے میری اولاد نہ مننے انہوں وراثت تو فارغ کر دینے استاد شگرد نو اٹھا دینے پیر مرید نو جواب دے دینے سردار نوکر نو دے چل جاؤ تینو سردار ہو تے مینو نوکر ہو کرینا گل سادی جائیے ادو اللہ کریم دی تے فرماندہ ہوئے گا ہوئے پیر صاحب ہوئے بابیا ہو استاد ہو چودھریا جے تیری کوئی نہ مننے انہاں نو فارغ کر دینے میں بھی تے پانچ ٹائم تینو آواز دے کے کہہ رہے ہیں اللہ اکبر اللہ
اشہد ان لا الہ الا اللہ اشہد ان محمد رسول اللہ حی علی الصلاۃ حی علی الفلاح میں تینوں ٹھڈا اے سی بھی دیتا تینوں سونی کوٹھی بھی دیتی تینوں سونی گڈی بھی دیتی اے گھر وچ بانے تے ٹھڈے پکھے چ بانے اے سی دی اندر بانے واش روم جانے تو اوتھے بھی ٹھنڈک ہے اے اپنی گڈی وچ بانے تے اوتھے بھی ٹھنڈک ہے او میرا بندہ اگر تو کسے تے احسان کرے تیری نہ مننے اونوں فارغ کر دینے میری بھی میں بھی تے تینوں بلا رہا تو میری ایک ٹائم صدیا تو نہ مننی دوسرا تے تیسرا تے چوتھا تے پانچ ٹائم تینوں بلایا اور بھی تو میرے نہ مننے اللہ سونا فرما دے میں تے کبھی نہیں اعلان کیتا جا اج تو بعد میری ٹھنڈی گڈی استعمال نہ کرے